سرکار میاں صاحب فرماندے ویر ویران دے دردیوں دے ویر ویران دیاں باواں باپ سرا دے تاج محمد ماواں ٹھنڈیاں اور اے شیر اجے تک تے ٹک ٹاک کران دے ہتھے نہیں چڑھیا فقیر تے بڑے سالاں تو پڑھے ہن نہ چڑھ گیا ہوئے سرکار میاں صاحب فرماندے نے پتر کر دی اے پتر کر دی حاجی نصرت صاحب تنویر صاحب سفیر صاحب ضمیر بھائی جتنے نبی دے نوکر آئے ہو طالب چشتی صاحب کنا سفر کر کے آئے ہو میاں صاحب فرماندے نے پتر کر دی رونق ہوں دے باغ انان علی سجدے ماں پیو دا ماں پیو دا سہارا بن دے بینا دے سر کج دے سرکار فرماندے نے کلا ہتھے کچھ کر نہیں سکدا ایک دوجے نوں توندا تے ماں پیو با محمدی بخشا کون کسے نو روندا باپ دی محبت کی میں ہوندی ہے پھر پتراں دے سینے وچ باپ دا درد کیوں ہوندا ہے 80 سال بیت گئے جناب یوسف علیہ السلام اپنے بابا حضرت یعقوب علیہ السلام آپ تو جدا ہو گئے نے ویران تھپڑ مارے کپڑے پھاڑے خوہ وچ سٹ گئے پھر کڈے مل لگے قیداں جھیلیاں نے ایک وقت او آیا مصر دا بادشاہ بلکہ نبی یوسف علیہ السلام اپنی کرسی تے بیٹھے نے ملک کنان تو حضرت یعقوب علیہ السلام دے بیٹے اپنے بھائی یوسف علیہ السلام آپ دی بارگاہ اندر گندم لین کے جدوں ویر داخل ہوئے نے ویران نے نہیں پہچانیا مگر یوسف علیہ السلام آپ نے پہچان لیا آپ پوچھ دینے اوہ دسو توڑا کوئی اور بھائی بھی ہے وے توڑا باپ ہے وے عرض کر دینے حضور ہے وے فرما دسو توڑے بابا دا نام کی ویر بول کے عرض کر دینے ساڑے ابو جہاں دا نام حضرت یعقوب علیہ السلام آپ دے سارے زخم تازہ ہو گئے اندر جدائی دے صدمے اندر کمرے دے اندر چلے گئے آنسو بہا کے ضبط کر کے پھر واپس آئے فرما آمن آلیو اے دسو کوئی اور بھی راوی ہے وے عرض کی تھی حضور ایک بھائی ہے وے جنہوں اسی ابو جان دی خدمت واسطے چھوڑ کے آئے ہیں او دا نا کی ہے حضور او دا نا بنیامین نبی یوسف علیہ السلام فرمانے اگلی بار جدو آؤ گے حضرت بنیامین لے کے آنا میں تتیمہ اور خلاصہ عرض کر رہے ہیں آخری کلمات دی طرف بڑھ رہے ہیں حضرت یوسف علیہ السلام نے فرمایا تو ان گندم بھی زیادہ ملے گی پروٹوکول بھی زیادہ ملے گا پترہ نے جا کے ابا جی یعقوب علیہ السلام دی بارگاہ چرز کی تھی ابا جی بادشاہ سونا بڑا ہے بادشاہ پیارا بڑا ہے بادشاہ لطیف مزاج ہے بادشاہ کریم ہے ابا جی اسی وعدہ کر کے آئے
حضرت بنیامین لے کے جائیں گے پروٹوکول زیادہ ملے گا سانو آبرو زیادہ ملے گی گندم زیادہ ملے گی نبی یعقوب علیہ السلام کھل کے روئے نے مگر راز اجے بھی راز جدہ پترانو نہیں پتا پترانے حلف دیتے جناب یعقوب علیہ السلام حضرت بنیامین نو لے کے گئے جدوں ویر دے محل چ داخل ہوئے آپ بنیامین نو لے کے اندر کمرے وچ گئے ویر نے جدوں گلے اندر بازو ڈالے حضرت بنیامین پوچھ دے نے حضرت بنیامین نو جناب حضرت بنیامین نو جناب یوسف پوچھ دے نے دسو بنیامین ما فعلا بی میرے باپ دا کی حال دونوں روئے تڑپے المختصر حضرت بنیامین رضی اللہ عنہ آپ نے ساری رویدات دسی دونوں بھائیاں دے وچ جڑا راز ہے وہ مک گیا فرمایا ہن راز فاش کرن دا ٹائم ہے ہن راز کھولن دا ٹائم ہے فرمایا اس طرح کرو ابا جی دی طبیعت کیسی ہے دسو نا ذرا حضور توڑی جدائی چ رو رو کہ نہ باپ دیاں اکھاں چلیاں گئیاں حضور توڑی یاد وچ باپ بڑا رویا ہے پتر بارون باپ دی نظر پیچھے ہوندی ہے پتر باہرون چند گھنٹیاں واسطے جان بیرون ملک جان باپاں دے دلاں نو پوچھ باپاں دے دل کس طرح تڑپتے ہیں عزیزان گرامی پھر حضرت بنیامین نو حضرت یعقوب علیہ السلام دے واسطے حضرت یوسف نے فرمایا میرا کرتا لے جاؤ ادھروں ویر کرتا لے کے ٹرے او دے حضرت یعقوب علیہ السلام فرماندن جے تسی مینوں بڈھے آن دا تانا نہ مارو تے یقین کرو مینوں یوسف دی خوشبو آ رہی ہے عزیزان گرامی پھر راز کھلیا حضرت یعقوب علیہ السلام نو جناب یوسف علیہ السلام نے مصر بلایا بھائیاں دے نال 3 لاکھ لوگ جمع کیتے جناب یوسف علیہ السلام نے 3 لاکھ لوگ حضرت شاہ جی یہ جملہ سنن والا ہے 3 لاکھ لوگ چاندی دے سوٹے اور او دے سونے دے جھنڈے اور اکو جہیاں 5 کلیان سواریاں 3 لاکھ لوگ چمک دے سورج دے سامنے دن دے اجالے وچ جدو حضرت یعقوب علیہ السلام اپنے پتر نو ملن آ رہے نے تے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے پوچھتے نے ابا جی انی دنیا فرمایا تانوں اج پتہ لگے گا بیٹا باپ دا استقبال کس طرح کردا ہے تے بیٹے عرض کردے نے ابا جی انی فوج آ گئی ہے اتنے چمکدارے چنڈے نے تے پہچانو نا تواڈا یوسف کیڑا ہے ذرا جا کے سننا ابا جان پہچانو نا تواڈا یوسف کیڑا ہے ذرا غور نہ سننا تواڈا یوسف کیڑا ہے آپ نے فرمایا جدا چہرہ چان نالوں زیادہ چمکدا پیا ہے نا اے میرا یوسف ہے اس طرح باپ دا استقبال کیتا تے جدو باپ دنیا تو ٹر جائے تے بیٹے دا رشتہ ختم نہیں ہوندا بیٹی دا رشتہ ختم نہیں ہوندا اے اج دا پیغام ہے اینو نوٹ کر لو جدو باپ دنیا تو چلا جائے تے رسول پاک نے فرمایا اولاد 5 حق ادا کرے پہلا حق دیکھو نا ایک کئی احادیث وچ 4 بھی نے کئی وچ زیادہ بھی نے میں او حدیث پاک سیاستہ تو لئیے جدے وچ 5 نے تاکہ 5 تن دی نسبت بھی نظر آندی رہے کیونکہ میں ختم بھی نسبت تے کرنا چاہنا میں درمیانے بھی نسبت بیان کیتی ہے میرے آقا نے فرمایا جدو باپ یا ماں دنیا تو ٹر جائے تے اولاد اتے حق ہے حق واجب ہے آقا کی ہے فرمایا سب تو پہلے الصلاۃ علیہما اولاد ماں اور باپ کی نماز جنازہ ادا کرے تے آقا دوسرا حق کی ہے ہونا ہے جملہ ذرا نوٹ کر لو حدیث پاک تا اے ریکارڈنگ ہو رہی ہے راشد بھائی دے کول ہے ریکارڈنگ موجود ہے لائیو چل رہا ہے میں حدیث لکھ کے دیتا ہوں جہاں من بھی کے وہاں سے پوچھو سیاستہ سے میں پڑھ رہا ہوں میرے آقا نے فرمایا جنازے دی دعا تو بعد پھول نہ جایا جے پھر پاویں قول دا ختم دعا پاویں 10ویں دا دعا 7 دا دعا چافتے دا دعا ہفتے دا دعا 40ویں دا دعا سوموار نو دعا جمعرات دی جمعرات دعا پورا ہفتہ دعا 6 مہینے تو بعد دعا 3 مہینے تو بعد دعا پاویں سال تو بعد آ کے ختم پاک دا اہتمام کر والاستغفار لہما فرمایا اولاد تے حق ہے اپنے والدین واسطے دعا کرے دعا تو کرے گا رب انہاں دی قبر نو جنت دا باغ بنا تیسرا حق اے حق ہے تیسرا حق وسیلۃ الرحم التي لا توصل الا بهما بالعموم تنویر برادران اور بالخصوص ساڑے ساریاں واسطے ہے ذرا غور دے نال سماعت کرنا ذرا میرے آقا نے فرمایا
جدو ماں یا باپ دنیا تو ٹر جائے تے دادکیاں تے نانکیاں نال دروڑی نا دادکیاں تے نانکیاں نال جوڑی رشتہ جوڑی صلہ رحمی کریں جب تم ان سے صلہ رحمی کرو گے اللہ تمہاری باپ اور ماں کی قبر کو جنت کا باغ بنائے گا چوتھا سیکنڈ لاسٹ حق میرے آقا نے فرمایا وَإِن فَاسُ أَحْدِهِمَا اگر تیرے باپ نے تیری ماں نے تجھ سے کوئی وعدہ کیا تھا مسجد بنواؤں گا مدرسہ بنواؤں گا کسی عالم دین کو عمرہ کرواؤں گا کسی یتیم بیٹی کا جہیز دوں گا کسی ماڑے کے سر پہ ہاتھ رکھوں گا یا کوئی اچھا وعدہ جو آپ سوشل ورک کرتے ہیں اس حوالے سے میرے آقا نے فرمایا نیکی تو کریں گا قبر اللہ انہاں دی ٹھنڈی فرمائے گا آج دی تقریب دا آخری پیغام اور آخری جملہ حضور نے فرمایا اکرامو صدیقہما اکرامو صدیقہما اکرامو صدیقہما میں ایک نوجوان اگے ریکویسٹ کروں گا ترلا کروں گا اسٹیج تو لے کے آخر تک اے میرے بدے ہتھالو ویکھنا حدیث پاک پڑھ رہا میرے حضور نے فرمایا اپنے باپ دے دوستاں دی عزت کریا کر اپنی ماں دی سہیلیاں دی عزت کریا کر کدی کدی جا کے نا ابا جی دے دوستاں نو ملیا کر چاچا جی بابا جی تایا جی لالا جی میں سلام کہنا آیا تو انہوں میرے ابا جی پیار کر دے آدھے سلام میرے حضور فرمانے نے تکریم تو کریں گا رب قبر ہونا دی ٹھنڈی فرمائے گا ذرا مہربانی فرمانا فرما ماں دی سہیلیاں کل جایا کر ماسی چاچی پھپھی تائی میں سلام کہنا آیا توڑے نال میری اماں جی پیار کر دیا سا اپنے ایمان کو لو پوچھ اپنے ضمیر کو لو پوچھ مر جانے منا مٹی تھلے جانے جے باپ دے دوستان دی عزت کریں تے قبر اچ باپ راضی ماں دی سہیلیاں دی عزت کریں تے ماں قبر اچ راضی تے تیرے تے میرے جسم تے سب تو بڑا حق میرے نبی دا ہے میرے نبی دا ہے میرے نبی دا ہے میرے نبی دا ہے کلمہ پڑھنا لے آ جے باپ دے دوستان دی عزت کریں تے قبر اچ باپ راضی پھر فقیر کیلانی نو کہن دے جے مصطفیٰ دے یاران دی عزت کریں تے قبر اچ مصطفیٰ راضی جے ماں دیاں سہیلیاں دی عزت کریں تے قبر اچ ماں راضی تے نبی دی ازواج دی عزت کریں مدینے آلہ بھی راضی مدینے آلے دی آل میں شیر لکھاں دا او پڑھن لگا جس شیر دا جواب ہی نہیں جو شیر ہے تاجدار گولڑا دا ہون میں پتہ لگنا ہے نا سیدان دا نوکر کیڑا ہے اندروں نوکر کیڑا تو اتوں تو پھسیا نوکر کیڑا ہے کئی اتوں تو پھسے نوکر ہوں دے نا میں نو تو انہوں ویکھیا دے ٹائم ٹپاؤ سکیم لڑائی تاجدار گولڑا چراغ گولڑا حضور نصیر ملت آپ فرمانے نام آنے سے ابو بکر چندے لینا سے من قبلہ پڑھنیا ہو رہے ہٹو عقیدہ بیان کرنا ہو رہے ایک بندہ میں نے آندھا ہے فلانا بندہ غوث پاک دا نام نہیں لیندہ تو میں کیا دو جدر ملیا تو میں نے آندھا انہیں راتی بڑا غوث پاک دا نام لیا میں کہا سبحان اللہ تو غوث پاک دا نام دی گل کر تو کدی اپنے ابے دا نام پیش کر دے انہیں ہوتے تو بھی منقبت پڑھ دینی انہوں تو پیسے چاہیے بالکل تسی پوچھ لے رہے کرائے دیاں سیکلان پوچھ لے رہے جنہوں مردی جا نام آنے ابو بکر عمر کا لب پر کیوں بگڑتا ہے کیوں بگڑتا کیوں بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہوئے کیوں بگڑتا ہے شان صدیق فاروق میں کی تسان شان جلنا دا اللہ نے کیتا بیان سبز گنبد دے اندر جو بچ دی سکھا سبز گنبد دے اندر جو بچ دی سکھا کملی والے دے یاراں دے کمیا گئی
سبز گنبد دے اندر جو بچ دی سکھا کملی والے دے یاراں گنبد دے اندر جو بچدی ستھاں کملی والے دے یاراں دے کم آ گئی تے لے او یار حوالے رب دے تے مل لے جاندی واری اس ملنے نو یاد کرے سیں پھر روسے عمراں اللہ تعالیٰ مجھے بھی والدین کا نوکر بنائے، آپ کو بھی والدین کا نوکر بنائے، اور والدین کے لیے ہم سب کو صدقہ جاریہ بنائے، ہمیں نیک بنائے، صالح بنائے، حضور کے تمام صحابہ کا نوکر بنائے، حضور کی اہل بیت اطہار کا نوکر بنائے۔ ہم یہ نعرہ لگاتے ہیں، اس نعرے کے ساتھ میں قبر میں جاؤں گا، ہر صحابی نبی جنتی جنتی جنتیوں کے سردار، اہل بیت اطہار جنتیوں کے سردار، سرکار کے سارے یار۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔